گول گپا۔ او میری زندگی، میری جان اے، میری جان۔ نہیں، ایہہ میری ذمہ داری اے۔ جان۔ جی جان۔ تہانوں پتہ اے کنی مشکل نال تہاڈا پتہ لبھ کے تہاڈے تک پہنچی آں۔ کیوں جان، توں مینوں فون کردی۔ لے، فون نمبر تسی بند کیتا ہویا۔ ہاں، فون رات دا بند اے۔ ہاں، کیوں بند اے رات دا؟ کتھے سی توں؟ لڑکیاں ہور بڑیاں تنگ کردیاں۔ اچھا۔ ہاں، لیکن میں کہیا کہ میری جان اوہی اے بس اپنا۔ بھا جی، اوہدے انجن نوں اگ لگی، چھ ست بندے چاہیدے آ۔ اوہ نہیں، اوہ تاں بھائی بالکل ای۔ آہ کون آ؟ مینوں پہلے دس، کیہدے انجن نوں اگ لگ گئی اے؟ گڈی تے انجن لگی، ہور کیہنوں لگی؟ اوئے، آرام نال۔ ایہہ کون آ؟ وسیم اکرم؟ کون آ؟ اوئے، اچھا۔ ہاں۔ ہیں؟ لکھ لعنت۔ او تیری چنگی بھلی بیوی اے تے توں فیر ایتھے عورتاں لیاؤنا۔ تینوں حیا ہے؟ ایدھر میرے کمرے لیا۔ ایدھر لیا۔ ایدھر آ، تیرے کمرے لیا سالیا، تینوں جیہڑا دمہ ہویا نا۔ ہائے ربا، میں لٹی گئی۔ ایہہ میں کی سننی پئی، بیوی؟ ہاں، ہاں۔ کیہڑی بیوی؟ ایہدی بیوی، ایہدی۔ کہندا میری بیوی ہے نا۔ ہائے، مینوں ٹھنڈ پے گئی۔ ہاں، شکر اے۔ اللہ دا شکر اے۔ ہاں، ہجے میں تینوں ستو نہیں پیا اے۔ او توں کی کرن ڈئی؟ ایہہ کی کرنی آ؟ اوہدی شادی ہوئی اے جی۔ انج نہ کہہ۔ ایویں۔ اس بندے تے مینوں بڑا یقین۔ اوئے، اجے میری عمر ہے شادی دی؟ او نہیں، نہیں، اجے راتی چنڈ لتھی اے جی۔ اس عمر، اجے میری سٹڈی مکمل نہیں ہوئی تے میں شادی کر لواں؟ سٹڈی؟ ہاں۔ آہو، راتی میں ویکھیا سٹڈی کرن ڈیا سی بہہ کے دو اٹاں تے۔ ہاں۔ ایہدے نال میں بڑا پیار کرنی، سمجھ آئی؟ 2 سال ہو گئے نیں، مینوں ایہدے تے بڑا یقین اے۔ میں کسے ول اکھ چک کے نہیں ویکھ سکدا۔ نہیں جان، کدی وی نہیں۔ کدی وی نہیں۔ کدی نہیں ہو سکدا کہ میں تیرے علاوہ کسے نوں۔ اوئے، ہیلو، ہیلو، کسے دی دھی بھین نوں، کسے دی دھی بھین نوں انج نہیں کریدا، بدتمیزا۔ تسی واہ مفت بری لائی اے۔ او جیہڑی مفت باری کہہ رہی اے نا، ہاں۔ ایہہ پیسے لوے ای لوے۔ نہیں، نہیں، ایہہ میری زندگی اے، میری جان اے۔ جان، میں تہاڈے نال بڑا پیار کردی۔ ایہہ تیری جان آ نا؟ ہاں۔ توں کہنا سی نا تیرے لئی جان وی حاضر اے۔ کیوں نہیں؟ لیا۔ آپے توں کہیا سی۔ گولو، مچھی پاؤ۔ آؤ، پاؤ۔ او ٹھہر جا، مچھی پاؤ، 100 سکور کیتا توں۔ کرے۔ مچھی پاؤ۔ جان۔ او یار نا۔ مچھی پاؤ۔ جان، مچھی پاؤ۔ مچھی پاؤ، پاپا کو مچھی پاؤ۔ مچھی پاؤ پاپا کو، پھر ایسے ہوں گے۔ تیری بیوی اے یار توں۔ او یار، توں جا، میری بیوی، کوئی نہیں میری بیوی۔ اگے گھر جوائی رہن دے، اگلے کڈھ دین گے۔ کون کڈھ دے گا؟ او سوہرا اپنا۔ ایویں کڈھ دے گا؟ اسی ایتھے کمانے آں جیہڑا کڈھ دے گا؟ چل فیر جھٹی مار کے نبیڑ کم، نکلیے۔ جھٹی والی نہیں ہیگی، ایہہ تے زندگی آ میں۔ او میں 2 سال توں پیار کرنی آں، 2 سال توں۔ 2 سال توں پیار۔ ہاں جی، کدی ایہدی خاطر گھروں باہر نہیں گئی، جیہڑا وی آندا آپ آندا اے۔ گھر نہ میں، ہیں؟ جان، ویسے ای واقعی پیار سارے رشتے دار آندے نیں۔ ہاں۔ ہتھاں چ ہتھ پا۔ ہے نا؟ کہہ میری زندگی۔ میری زندگی۔ تے لعنت۔ تے لعنت۔ کہ میں تجھ سے پیار کرتا ہوں۔ جان۔ جی جان۔ میں تجھ سے پیار کرتا ہوں۔ شادی بھی تجھ سے کروں گا۔ شادی بھی تم سے کروں گا۔ لیکن بندے اسی دو آں۔ بندے۔ اوئے۔ برات لے کے نہیں جانا۔ یار، توں صحیح کوئی پیار محبت دی گل کر۔ اچھا جی۔ ہاں۔ انج نا پیار دس کہ مینوں اگ لگ جاوے۔ لے، او باہر گڈی نوں نہیں لگی، بجھن ڈئی۔ ایہہ وی اگ والی ہو۔ جان۔ جانو جی۔ ہم کب شادی کر رہے ہیں؟ جان، جدوں تسی کہو، تسی آرڈر لانا اے، کم انج ہونا اے۔ ایہنوں متاثر کر گانا گا کے۔ جی۔ آہو، گانا گا کے متاثر کر۔ جان، تسی میرا موڈ بناؤ گے؟ جی۔ میرا موڈ بناؤ۔ موڈ تاں بنا دیاں، کیمرے بہت لگے آ۔ جان جی، گانا سنا دو نا۔ گانا جان۔ جی جان۔ بہت بہت اچھی آواز ہے اس کی۔ ہاں۔ اچھا۔ منصور ملنگی سنیا؟ ہاں۔ اج سور ملنگی وی سن۔ فائنل کھوتی دا بچہ، بے غیرت دے بچے۔ جان، غصہ نہ کریا کرو۔ جان۔ تہاڈی صحت خراب ہوئی ہے جی نا۔ جان۔ ہاں جی۔ میں، یقین کر، میں تے رات نوں خواباں چ تینوں ویکھ۔ ہائے، میں صدقے جاواں۔ اللہ میرا جاندا اے۔ ہائے۔ اس لئی فیر میں گانا۔ کی؟ نی میں خواباں وچ ویکھیا تینوں، نی میں خواباں وچ ویکھیا تینوں، سہرا بنھ کے میں لے گیا تینوں، میں جند تیرے ناویں لائی۔ نی میں خواباں وچ ویکھیا تینوں۔ جان میری نوں روگ نہ لاویں۔ ہائے ربا۔ ویکھیں مینوں ہن چھڈ نہ جاویں، جان میری نوں روگ نہ لاویں، ویکھیں مینوں چھڈ نہ جاویں، چھڈ جاویں نہ توں نین ملا کے، میں جند تیرے ناویں لائی۔ اتنی پیاری لڑکی۔ ہاں۔ ہاں، ویسے بہت پیاری لگ رہی ہیں آپ۔ اچھا، میرا بندہ کتھے اے؟ تسی دسنا کیہڑا؟ لے آ بیٹھا۔ او تیرے گھروں تے لے کے آئے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ہویا؟ اے کڑیے۔ ہاں جی۔ اے جدوں بارش پیندی ہونی، تیرے پیر تے نہیں بھجدے ہونے؟ تسی میری منو تے اپنے معدے دا علاج کراؤ۔ کیوں؟ تسی جو وی کھا رہے او، پہنچ نہیں رہیا۔ معدے چ نہیں جا رہیا۔ کڑیے۔ ہاں جی۔ جدوں توں نہاندی ہونی، پانی تے انج جاندا ہونا۔ اچھا۔ آپ، مجھے پتا ہے آپ کون ہیں۔ ہاں۔ آپ کو ڈانس کا تو بڑا شوق ہے۔ اتنا شوق ہے نا مجھے ڈانس کا، توبہ توبہ۔ فکر نہیں کرنی۔ کیوں؟ میرے کول ڈیک ہے نا۔ اچھا۔ اک ڈیک آ۔ ہاں۔ دو سپیکر آ۔ اچھا۔ ڈیک چلدا، سپیکر آپس چ وجدے آ، پٹک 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 پٹک۔ کی فائدہ؟ کیسٹ تے چلدی کوئی نہیں۔ کیویں نہیں چلدی کیسٹ؟ ہور کی؟ ہلکا جیہا رولے نوں تھک لاؤنا، کیسٹ نے بھجی پھرنا۔ اچھا۔ ہاں۔ تہاڈے کول ہے سپیکر؟ میرے کول ہے سی رات دا، اک سڑ گیا اے۔ اچھا۔ ہاں، اوہ دتا دوبارہ ٹانکا لا۔ اچھا، آپ کو آتا ہے ڈانس؟ ہاں۔ آنا چاہیدا اے۔ کیوں؟ نہیں، کل اوہدا ویاہ وی ہونا، ایہدا سوہرا تماشبین نکلنا، کون ذمہ دار اے؟ آپ کی تو شادی پہلے ہوئی ہوئی ہے۔ ہاں، ہاں۔ تو آپ پھر بھی مجھ سے شادی کر لیں۔ ویاہ تے میں کر لواں، مگر میں ویاہ اوہدے نال کراں گی جیہدے کول اینا لما وڈا ہار ہوئے کہ زمین نال انج انج لگے۔ Good, good, good. ایڈا ہار زمین نال لگے؟ ہاں۔ او انھی دیے، میں کھوتے دا بچہ؟ اوئے، میرا بندہ کتھے گیا؟ بدتمیزی کر رہے میرے نال۔ بدتمیزی کر رہے۔ تسی آ نہیں کہتا۔ تہاڈا علاج اج ہو جانا۔ اج تہاڈا گلا صحیح ہو جانا، مینوں لگدا۔ اج تہاڈے غرارے ہو جانے، اج تہاڈے، مینوں لگدا۔ اے چپ، میری گل سنو، توں تے ہے، اے کون اے؟ اے مر گیا، مرے بندے نوں گل نہیں کری دی ہوندی۔ میں مریا وی کسے کتی نسل دا لگ رہیا۔ ہیلو، کی اے تہانوں؟ اے کون اے؟ ایہہ باندر دھپ سیکن ڈیا۔ میں کہنے دا مقصد جناب اے، میں بڑی دوروں آیا ساں کہ بڑے حکیم تسی، قابل ہو۔ بڑے، بڑے۔ تسی ایہہ دسو، میرا علاج کرنا اے، مینوں بیماری اے یار بڑی وڈی۔ کیہڑی بیماری اے؟ آ جا، آ جا، آ جا۔ کسے کتی نسل دے آ۔ بھائی، تسی کتھے آ گئے؟ تسی کتھے آ گئے؟ تہاڈی اوہناں نے سانوں ایدھر آ، ایدھر آ، چھڈ دے۔ کتے بنا تا اوہناں نے۔ ایہہ کون جی؟ ایہہ میرا سوہرا جی۔ ہاں، حکیم صاحب نیں میرے۔ کی کرنا پیا؟ جی نہیں، حکیم صاحب، منہ چلاؤ جی۔ ہاں جی، السلام علیکم جی، حکیم صاحب۔ کی حال اے، ٹھیک ہو جی؟ ہاں جی۔ اچھا جی، حکیم صاحب، میں بڑی دوروں آیا، مینوں چاہیدا پیا، بالکل علاج چاہیدا۔ بیماری میری بالکل ختم کر دیو۔ کہن دا مقصد حکیم صاحب، تسی میری گل سمجھ نہیں آ رہی۔ میں ایتھوں علاج کرا کے جانا، میں اودھر ہی جانا ہے یار۔ میری توجہ، ادھر میں تو جانا۔ میری ایک گل، میری گل، میری گل۔ او یار، میری گل سنو، بھائی جی، تسی حکیم ہیگے ہو، بڑے اچھے ہو۔ او کسے بالکل ٹوکے ویچن والی عورت دیا بچیا، نال توں وی۔ انھی دیا، سپیڈ گھٹ کر، مینوں سمجھ نہیں آؤندی کیہڑی بیماری اے تینوں۔ حکیم صاحب، میرے غصہ تسی صحیح ماریا۔ ایہنوں پھڑ۔ ایہنوں پھڑ کے میں اپنی واری دے دتی، ہن تیری واری اے۔ آ جا، آ جا، آ جا، اوہنے کرنا وا۔ اوہ کردا ہوندا وا، مینوں پتا اوہدا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ہاں، میں ایتھے آرام نال۔ ماراں دے کچے دے حکیم، اوہ کچے دے تے پے گئے ہو۔ تینوں کی حکیم نہیں لانا مینوں؟ اوہ پیار نال گل کری مریض دے نال۔ پیار نال گل کرنی، پیار نال کرنی۔ ایہنوں اپنے گھر لے جا۔ اوتھے بہہ کے اپنی بیٹھک چ گل کر لیو۔ ہاں جی، حکیم صاحب، ٹھیک ہو تسی؟ ہاں، جتی تھلے کر۔ نہیں، میں جتی کیوں؟ صوفہ تینوں دین گے ایڈی عزت۔ ایہہ تاں میں، واہ بھائی واہ، میں مریض ہاں، میں کچھ وی کر سکدا۔ یار، جے توں مریض ایں، جے توں مریض ایں، اوہ وی وچارا مریض آ یار، معاملہ۔ ادھروں۔ اوہدا وی آخری ٹائم چلن ڈیا۔ آؤ ادھر، آؤ ادھر ہو کے بہو، گاہکی the time ہوندا اے۔ کہن دا مقصد اے حکیم صاحب، میں بڑی دوروں۔ ہاں۔ اصل دے وچ مینوں آہ بیماری، ایہہ اصل وچ بچپن دے وچ آ، کہن دا مقصد اے کہ میرا ساہ گھٹدا جناب، مینوں پتہ نہیں گل کی مینوں۔ اوکھے ہو۔ آہ تینوں صوفہ دتا اے، تینوں۔ حکیم صاحب جی۔ توں چاہنا ایں کہ تیری تنخواہ ودھ جائے؟ ہاں جی، ہاں جی، حکیم صاحب۔ کتے ہور لگ جا۔ ایہنوں پھڑ، ایہنوں ڈک۔ اوہ اگلا حکیم بنیا، توں ابا سدی آؤندے۔ آہ تسیں لت نہیں مارنی حکیم صاحب، تہاڈی مینوں جڑی بوٹی نظر آئی اے۔ بھائی جان، میں فیر کسے ہور حکیم کول چلے جاواں؟ نہیں، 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 توں یار، میں یار، توں میرا یار، میرا دوست اے، میں توں لے لو یار، میں توں کہنے دیا، جب تک میں کہنے دیا، توں لے لو بھائی، یار، سارے توں لے لو یار، میری گل سن یار، لے لو یار، لے لو یار۔ ایہہ ساریاں دوائیاں جیہڑیاں نیں، لاؤ ایتھے۔ ایدھر، ایدھر۔ ایہہ پھڑو۔ لاؤ۔ لاؤ، لاؤ۔ کجا صاحب ڈرامہ ہون ڈیا وچ، گلاں نہ کر۔ چل دے ڈرامے نوں خراب نہیں کردی۔ گفتگو مینرزم والی، ادب والی، حیا والی، لفظ، تاکہ سانوں وی تہاڈی بےعزتی کرن دا مزہ نہ آوے۔ پیارے ہو بابا۔ اوئے! اے چپ۔ اے لا ایتھے۔ حکیم صاحب، محنتاں نال میں دوائی کٹی۔ حکیم صاحب، ہن چکو نا۔ اوئے۔ لو جی حکیم صاحب، ساری دکانداری پٹھی کر دتی۔ دکان بند کرو، ادھر پٹرول پمپ بنے گا۔ اصل دے وچ نا، ہاں جی۔ تینوں شوق اے مار کھان دا۔ نی ماں دیا بچیا۔ کتھے جے حکیم، کتھے جے؟ حکیم کتھے جے؟ آ جی، آ میرا سالا وا، آ میرا سالا، آ میرا سالا۔ میرے لک سیکے، میرے اگے آئی جاندا بھوں چوں۔ ایہہ ہن چکو نا، جیہڑا مریض آوے نا، اوہنوں کہو اوتھوں چک لے دوائی۔ چک۔ انی دے توں۔ حکیم صاحب۔ اوئے، ایہہ جی نا یار، فٹافٹ چھوڑ دکان سانبھ یار۔ بہت اچھے یار، توں فٹافٹ جا۔ اج تیری 1.5 گھنٹے دی۔ ڈرامہ مک گیا، چلو بھاجی، چلو ڈرامہ مک گیا۔ اے ادھر۔ انی دے بچے۔ حکیم صاحب، اوتھے جگہ کھلی اے، اوتھے لڑدے جا کے۔ آ فیر دکان کھولی، فیر سوچی۔ اوئے، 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 یار، یار، یار۔ ایہدی انٹری ختم۔ آ پھڑا سارا کجھ۔ آ پھڑ یار، آ پھڑ، آ پھڑ، آ پھڑ۔ اک منٹ، چھڈ دے سامان۔ اک منٹ، اک منٹ۔ ارے آ۔ آ خراب نہ کریں ایہدے نال فیر۔ ارے آ۔ ہاں جی۔ آ جا۔ اوئے، اوئے، آ کر۔ نی ماں دیا بچیا۔ لا ایتھے۔ دوبارہ ڈرامہ چلائیے۔ او ملکاں دی اچی حویلی دا کلا ٹپ۔ لکن توں پہلاں اپنی اوقات پہچان اوئے۔ کتھے تیرے ورگے کمی تے کتھے میرے ورگے شاہوکار۔ او مرن لئی تیار ہو جا۔ آہ کارتوس آ گیا۔ بھائی کارتوس، تہانوں 15 لکھ روپیہ دے داں گا، تسیں مارو۔ او کیہڑا کارتوس تے کیہڑا 15 لکھ؟ میرا ناں سلطان ای تے 50 لکھ توں گھٹ میں گل نہیں کردا۔ اوہ 15 توں وی کم ودھ گیا۔ 50 لکھ؟ 50 لکھ۔ تہانوں میں نا مکان دی رجسٹری لیا کے دینا، ایتھے آ جاؤ۔ ایہہ قتل ہون گے۔ نہیں، نہیں، قتل نہ کریو۔ ماواں اپنے بچیاں نوں بھل جان گیاں۔ چھیتی دس اوئے، اوہ کیہڑا حکیم اے جیہنے لوکاں دا علاج کیتا تے اج اوہ 50-50 لکھ دے اکڑ ہو گئے نیں؟ اوہ میں آں جی۔ حکیم صاحب، خدا دا واسطہ جے میرے سر تے وی بال آئے ہو۔ میں وی معاشرے چ پھرنا چاہنا، حکیم صاحب۔ اوئے، ایس طرح آرام نال گل کر پیاریا۔ میں تہاڈے اگے کی عرض کراں، حکیم صاحب؟ چھڈ ساریاں گلاں نوں۔ ہاں جی۔ ایدھر آ جا میرے کول، تے گاہک اے۔ میں چاہنا حکیم صاحب، میرے وی وال آ جان۔ اوئے، ایہنوں سمجھا لا روشنا۔ مینوں لبھ لا، مینوں لبھ لا۔ سارا کجھ تھلے کھلریا پیا بھائی، سلیپاں لگن ڈئیاں۔ حکیم صاحب۔ کی گل ای پیاریا؟ میں چاہنا کہ میرے سر تے وال آ جان۔ میں کہنا نہ وی جڑی بوٹی نہ ہویا۔ ہاں۔ توں منہ کھولیں، میں تیرے تالو چ بہہ کے چھتر ماراں گا، وال آ جان گے۔ ٹھیک، کی کہہ رہے بھا جی؟ میرے وال واقعی آ جان گے؟ آ جان گے وال، آ جان گے، پائن آ جاندے، آ جاندے آ وال۔ ارے ساری سوہنی اے۔ صاحب نے کھادا کی؟ ساریاں کڑیاں سوہنیاں صاحب دیاں۔ اوئے ویکھ، ماشاءاللہ سونے نال لدی پئی آ، مینوں لگدا کڑی ریل بازاروں آئی آ۔ کیا مطلب؟ سنیارے نے چڑھ چڑھ کے کتے کڑھائی کیتی اے اتے۔ السلام علیکم۔ تسیں کون ہو جی؟ سنیارا۔ ہلا، حد میں رہو۔ ہیں؟ حد میں رہو۔ تسیں رہے حد چ؟ کیا کیا میں نے؟ آہ جیہڑا گندی حرکت کیتی تسیں۔ کون سی؟ آہ پیو نوں منہ کالا کراتا اوہدا۔ میں نے تو نہیں کرایا۔ ہور فیشل کرایا اوہدا تسیں؟ گھروں نس گئے، اوہناں نے کہیا بھئی اپنے ور لبھ لو، تسیں گھراں چوں نس گئیاں۔ نہیں، بھاگ کے شادی کرنا کوئی جرم تو نہیں۔ چپ، چپ، نی میرے ورگی اے، چپ۔ Shut up! ایہہ تسیں پرے۔ ہم کہنا یہ چاہتے ہیں۔ جی فرمائیں، کیا کہنا چاہتے ہیں؟ آپ نے کیا حرکت کی؟ آپ کیا کیا؟ میں آپ کو اپنا ہسبینڈ دکھاتی ہوں۔ ہیں؟ جانو! میں نوکر تابعدار، میں اوہنوں کتھے جانا؟ السلام علیکم سر، السلام علیکم۔ السلام علیکم۔ فیصل آباد زندہ باد، I love you، سدا جیندے تے ہسدے وسدے رہو، مولا مشکل کشا دا صدقہ۔ آمین۔ مولا دا کرم ہو گیا۔ السلام علیکم۔ آؤ جی۔ کدھر؟ شادی ہو گئی نا؟ چھٹی ماری ہے۔ اوہو، ہلے ٹائم ہی نہیں ہویا۔ ٹائم ہی، جدوں شادی ہو جاوے، ٹائم ٹوم دا کوئی تعلق نہیں ہوندا۔ جدوں دل کرے کمرے دی کنڈی لاؤ، اس توں بعد جانکی اسے اپر ٹائم اگر حق۔ تینوں تے آخر آئی ہوئی ہے۔ تے میں آیا وی تے آخر تے ہے نا۔ پچھے کی رہ گیا؟ چلو اندر۔ میری گل سن، ہجے ٹائم نہیں ہیگا، ایدھر آ۔ ٹائم نہیں؟ نہیں۔ پروگرام تو پھر بڑھ گیا۔ ہمارا کیا بنے گا بھائی؟ پروگرام تو پھر گیا، تو آیا۔ ادھر آئیں نا جان، بات سنیں۔ جی، جی۔ پلیز۔ Thank you. ایہہ تہاڈی میری شادی ہو گئی نا؟ ہاں۔ چلیے پھر، ٹائم تھوڑا، بندیاں نے صبح کماں تے وی جانا اے۔ اگے چار چھٹیاں آ گئیاں، آؤ چلیے۔ جیہڑے گھر پئے سی اوہ مک گئے، ATM چ وی مک گئے، ہن تے پئے، آؤ چلیے۔ ایہہ کم لائیو ہونا اے؟ لائیو جائیں گے۔ او بھائی، آؤ، آؤ۔ او بھائی جی۔ نہ، نہ، ساڈی گل چ توں نہیں بولنا پتر۔ ویکھ۔ چل۔ جان، ادھر آئیں نا۔ میں نوکر تابعدار جی، آ گیا، حکم لاؤ۔ میں نے نا ابا جی سے ملنا ہے۔ ایہہ کون ہے؟ ہم اس گھر کے نوکر ہیں۔ پھٹ تیری ذات تے۔ غریبا! بھائی۔ غریبا! پھٹ! او بھائی۔ تھک آ گیا؟ تھک آ گیا؟ آ گیا۔ باقی دا سامان بھیجاں؟ میرے یار بھائی۔ پیسے بھیجاں؟ تھک نہ گئی، توں کجھ ہور سمجھیا؟ ہاں، ایڈا وی ماڑا سٹیٹس نہیں۔ مینوں فیل ہو رہیا سی۔ ویسے اک گل سنو۔ ہاں جی، یس، بتائیں۔ جدوں تسی پیدا ہوئے، جی، جی۔ امی زندہ ہی نیں؟ ہاں۔ جدوں پیدا ہوئے، امی زندہ ہی نیں؟ جی، جی۔ جدوں پیدا ہوئے سی، ہاں جی۔ منہ نال ہی آیا سی کہ بعدوں آیا؟ نہ۔ او ایڈا چوڑا اونتری ماں دیا بچیا، تیری ماں نے بچہ جمیا کہ سیف الماری؟ اونتری ماں دے چٹھو وٹیا یا۔ دیکھیں، آپ چیٹنگ کر نہ، اردو نہ بول، خدا دی ذات ویکھن ڈئی اے۔ اردو نہ بول، اردو نہ بول۔ اردو اوہ بولدے جنہاں دے کراچی ہون، سالیا تیرے سارے جیل چ آ۔ ایکسکیوز می جان، آپ ادھر آئیں نا۔ ادھر جمپ لگدے؟ ادھر تو آئیں نا۔ تے ادھر ہو، آ جا۔ او بھائی، توں کی اے؟ کی میں نہ پیا؟ او تیرا بھلا۔ غریبا، اونتری۔